آقا فرماندے نے ایک دن حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول تشریف فرمانے تے انہاں دے کول ہی حضرت عبداللہ بن عباس آندے نے میں نبی پاک کول بیٹھا وا تے آقا فرماندے نے عبداللہ اے کول ہی جبریل بھی بیٹھا ہے۔ واہ میرے پیغمبر دے یارو، تسی نبی کو بیندے ہوئے جبریل بیٹھا ہوندا ہے۔ آقا فوت ہوئے تو ماں جی عائشہ فرما دیا نے جبریل آج تو بعد مدینے نہیں آئے گا۔ اللہ حق اللہ تے حضرت جبریل بیٹھے نے تے آسمان تو بڑی زوردار آواز ہوندی ہے تے حضرت جبریل علیہ السلام آقا فرماندے نے جبریل کا دی آواز ہے۔ حضرت جبریل آندے نے سونیا اے آسمان دا ایسا دروازہ کھلیا ہے، اے پنجویں خصوصیت نبی دی، ایسا دروازہ کھلیا ہے جڑا آج تو پہلے کسے نبی تے نہیں کھلیا، تے ایسا فرشتہ زمین تے آیا ہے جڑا آج تو پہلے زمین تے نہیں اتریا تے نہ ہی آج تو بعد اترے گا۔ اے دروازہ بھی آج کھلیا ہے، آج تو بعد دروازہ کدی نہیں کھلے گا۔ تے سونیا محبوبہ اے فرشتہ آیا ہے تے تواڈے واسطے رب دا سلام لے کے آیا تے نالے سونیا توانو مبارکباد پیا دیندا ہے۔ اللہ پاک نے تواڈے اوتے دو نور نازل کیتے نے، دو نور کی نے سورۃ فاتحہ تے سورۃ بقرہ دی آخری دو آیتاں، سورۃ فاتحہ تے آخری سورۃ بقرہ دیاں دو آیتاں۔ اگلے دن میں جمعہ پڑھایا سورۃ فاتحہ دے فضائل و مناقب تے حدیث پڑھی، بڑا حیران ہویا۔ آقا فرماندے نبی پاک دے صحابی آندے نے سی نبی پاک دے کولوں اپنے کناں نہ سنیا سی۔ آقا فرماندے نے میرے صحابیو تورات انجیل زبور دے اندر اللہ پاک نے سورۃ فاتحہ دے برابر دی کوئی سورت آئی تکر نازل ہی نہیں کی تھی۔ اے تواڈی خصوصیت جے کہ اللہ نے تانوں تے مینوں اے سورت عطا کیتی ہے سورۃ فاتحہ۔ پہلیاں شریعتاں دے اندر ایسا آپ دی سورت آئی نہیں، اس مقام دی سورت اللہ نازل نہیں کی تھی، کسے نبی دے نہیں کی تھی۔ تے آج جاندے نے جی امام کے پیچھے یہ پڑھنا جائز نہیں ہے، آندے نے کہ نہیں۔ صحیح البخاری میں کیا مولوی حدیث بخاری جو کر دے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب۔ آقا فرماندے نے جیڑے بندے نے سورۃ فاتحہ نہیں پڑھی نماز دے اندر او دی نماز نہیں۔ اے لا دی جڑی تلوار نو سمجھو، اے لا الہ الا اللہ آیا کی معنی ہے؟ نہیں کوئی معبود مگر لا نبی آبادی، اوتھے بھی لا دی تلوار چلی ہے، لا نبی آبادی قیامت آ سکتی نبی کوئی تے ایتھے بھی لا دی تلوار چلی ہے۔ لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اللہ گل کی ہے، فرمایا پسروری انہاں نو کہہ دے قیامت تک سورۃ فاتحہ تو بغیر ایک لاتے کھلو کے راہ ساری عبادت کر لے، اللہ آمدے نے میری عدالت دے اندر تیری اس عبادت دا مچھر دے پردے برابر بھی مول نہیں پینا۔ ایک لاتے کھلو کے بھی مشرک عبادت کرے ہیں بھلا، کوئی موحد بھی کرے، جب تک سورۃ فاتحہ نہیں پڑھے گا اللہ نے مول پینا نہیں۔ یہ پانچ خصوصیات تے چھویں جیڑی میرے پیغمبر تے خصوصیت ہے۔ آقا فرماندے نے لوگوں سن لو، پنجویں اوتی تو خمسن لم یؤتہن احد قبلی کان کل نبی، فرمایا یبعث الی قومہ خاصۃ وبعثت الی کل احمر واسود واحلت لی الغنائم وجعلت لی الارض مسجدا وطہورا، اللہ اللہ ونصرت بالرعب واوتیت الشفاء۔ اللہ نے نبی پاک فرماندے نے اللہ نے مینوں پانچ چیزاں ایسیاں عطا کیتیاں نے جیڑیاں میرے تو پہلے کسے نبی نو عطا نہیں کیتیاں۔ پہلی چیز کی ہے، آقا فرماندے نے لوگوں سن لو، میں ہر گورے تے ہر کالے وال نبی بن کے آیا ہوں۔ کنا وال؟ یعنی کہ مراد کی ہے مشرق تو مغرب تے شمال تو جنوب، ہر فرد و بشر وال میں نبی بن کے آیا۔ تے دوجی خصوصیت آقا فرماندے نے وَأُحِلَّتْ لِيَ الْغَنَائِمَ، اللہ پاک نے میرے واسطے مال غنیمت نو حلال کر دیتا وے۔
پہلے نبیاں دے مال غنیمت آسمان تو اگ ہوندی سی تے اگ کھا جایا کردی سی. جدو بدر دا میدان فتح ہویا ہے اللہ دے نبی نے سارا مال غنیمت کٹھا کر کے رکھیا ہے تے آسمان تو اگ ہوندی نہیں, آسمان تو جبریل آ جاندا ہے. فرمایا سونیا واحلت لی الغنائم, سونیا محبوبہ تہاڈے واسطے اللہ پاک نے مال غنیمت حلال کر دیتا ہے. تے تیجی گل وجعلت لی الارض مسجدا وطہورا, اینو سمجھو اللہ پاک نے پوری کائنات نو تیرے میرے واسطے مسجد بنایا ہے. پوری کائنات کی مراد ہے؟ یہودی عبادت کردہ اپنے آگ جلا کے آگ دے اگے بیٹھ کے کردہ ہے, مجوسی عبادت کردہ ہے اپنے کلیسے دے اندر جا کے کردہ ہے, ہندو عبادت کردہ ہے اپنے مندر دے اندر جا کے کردہ ہے, عیسائی عبادت کردہ ہے اپنے چرچ دے اندر جا کے کردہ ہے, سکھ عبادت کردہ ہے مڑی تے جا کے کردہ ہے. سکھ دی عبادت مڑی تو بغیر نہیں ہوندی, مجوسی دی عبادت کلیسے چو باہر نہیں ہوندی, یہودی دی عبادت آگ تو بغیر نہیں ہوندی, عیسائی دی عبادت لوگوں چرچ تو باہر نہیں ہوندی. جدو میرے تیرے پیر دیاں واریاں آئیاں, آمینہ دے لال دیاں واریاں آئیاں, سر چشمہ صبر و رضا دیاں واریاں آئیاں, ممبئی رشد و ہدا دیاں واریاں آئیاں. فرمایا سونے اعلان کر دیو 3-4 چیزاں نو چھڑ کے غسل خانے چ نماز نہیں ہوندی. سونے محبوبہ انہاں اونٹاں دے واڑے چ نماز نہیں ہوندی, میرے محبوبہ چرستے چ نماز نہیں ہوندی, روڑی تے نماز نہیں ہوندی. انہاں 4 چیزاں نو چھڑ کے میں پوری زمین نو تیری امت واسطے مسجد بنا دیتا ہے. مسجد اسی پوری زمین نو تواڈے واسطے مہار کر دیتا ہے. آقا فرماتے ہیں اللہ اگر میرا کوئی امتی جنگل بیابان چ کلا ہے, نماز تے جنگل چ ہو جائے گی, او دا دل کردا ہن میں جماعت کرا کے 27 نمازاں دا ثواب لواں, تے اللہ او کی کرے؟ فرمایا سونیا کہہ دے آپ ہی اذان کہہ کے, آپ ہی تکبیر کہہ کے, آپ ہی امامت دے مصلی تے کھڑا ہو جائے, میں آسمان تو اپنے فرشتے دے مقتدی بنا کے زمین تے اتار دیاں گا. وَجُعِلَتْ لِيَ الْأَرْضُ مَسْجِدًا وَطَہُورًا. تے چوتھی گل کی ہے آقا فرماندے نے وَنُصِرْتُ بِالرُّعْبِ, اللہ پاک نے میرا روب 1 مہینے دی مسافت تے دشمن تے طاری کر دیتا وے. اے بھی کسے نبی نو خصوصیت نہیں ملی. وَأُوتِيتُ الشِّفَاءَ, تے اللہ پاک نے شفا نو میرے ہاتھ دے اندر دے دیتا ہے, یعنی میں قیامت نو جی دے بارے سفارش کراں گا اللہ انہوں جنت عطا کر دین گے. دعا کرو اللہ سانو بھی نا انہاں دے اندر شامل کر دے, اللہ سانو بھی انہاں دی صف دے اندر کر دے. تے اگلی 6ویں 7ویں صفت کی ہے, فرمایا سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آیاتنا. ہن مسجد اقصی ہے, دعا کرو اللہ مسجد اقصی نو یہودیاں دے شر تو محفوظ فرمائے, اللہ اس مسجد دیاں خود حفاظتاں فرما. اللہ ساڑھے حکمرانہ دے اندر تے اتنی غیرت نہیں رہ گئی, اللہ تو آپ ہی ہو دیاں حفاظتاں فرما جی میں تو اللہ بیت اللہ دیاں حفاظتاں کیتیاں سن. اے مسجد اقصی تے سارے نبی کھڑے نے, ہن امامت دیواری آئی مصلی وشے ہے تے حضرت آدم آمدے نے میں پوری کائنات دا باپ ہاں, مصلی تے میں جاواں گا. آدم آمدے نے میں مصلی تے, آدم آمدے نے میں صفی اللہ ہاں, مصلی تے میں جاواں گا. نوح آمدے نے میں نجی اللہ ہاں, مصلی تے میں جاواں گا. ابراہیم آمدے نے میں خلیل اللہ ہاں, مصلی تے میں جاواں گا. اسماعیل آمدے نے میں ذبیح اللہ ہاں, مصلی تے میں جاواں گا. عیسیٰ آمدے نے میں روح اللہ ہاں, مصلی تے میں جاواں گا. جدوں مصلی تے چڑھن دی واری آئی ہے لاہوریا, عیسیٰ روح اللہ نہیں آئے, ابراہیم خلیل اللہ نہیں آئے, اسماعیل ذبیح اللہ نہیں آئے,
داود خلیفۃ اللہ نہیں آئے، نوح نجی اللہ نہیں آئے، آدم صفی اللہ نہیں آئے، مسلح تے آیا تے میرا حبیب اللہ ہی آیا ہے۔ رب آمدے نے میرے نبیو او وعدہ یاد کرو، وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ، فرمایا میرے نبیو وعدہ یاد کرو جڑا عالم رواج کر کے آئے ہو۔ ہن اگے چلیے 8ویں صفت، آقا فرماندے نے لوگو مینوں جویں اگوں نظر ہوندا ہے میں اونجی پچھوں وی وینا وا۔ مولویاں آکھیا لو جی ویکھیا نبی پاک نوں علم غیب ہے، میں کیا مولوی صاحب پیچھے ویکھنا علم غیب نہیں، علم غیب دیوار تو پار ویکھنا میں۔ اللہ اللہ اللہ، میرے پیغمبر نو اگر علم غیب سی، آقا علیہ الصلوۃ والسلام دے کول آئے، کچھ بستی والے آئے نا، آ کے آندے نے سونیا اساں کلمہ پڑھنا چاہنے ہاں، کلمہ پڑھ لیا ہے، سونیا محبوبہ سانو جماعتاں کروان واسطے کوئی کاری دے دیو۔ اگر میرے نبی نو علم غیب ہوندا اے نا میرے کاریاں نو قتل کر دینا، شہید کر دینا ہے، تے دسو ایمان نہ میرے نبی اپنے کاریاں نو بھیج دے۔ حضرت خبیب اور حضرت عاصم نو کیوں نبی پاک نے بھیجیا پھر؟ جلیل القدر صحابی نے تے اگر علم غیب سی تے صلح حدیبیہ تے بیعت کادی لئی ہے کہ حضرت عثمان نو شہید کر دیا گیا، فرمایا صحابیو ایسے بیعت کرو ہاں بھلا، تے قرآن نے کی کیا ہے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ، تے جنہیں بیعت لئی ہوتی باری آئی لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ۔ اونا جے کوئی ایسا نبی نہ ایڈا سونا ہونا ہے، نہ ایڈا سنکھا ہونا ہے، نہ ایڈا سچا ہونا ہے، پھر میں کیوں نہ کہاں ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ہے کوئی ایسا؟ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ پوچھ پوچھ سونے سونا سونے نو بنایا اے، سونے دا سونے اتے سون چمکایا اے، انج میں حسان دا سخن ویکھیا۔ وہ سبحان اللہ کہہ دیو، نہیں تے لا حول ولا قوت الا باللہ پڑھ دے جاؤ، نہیں تے انا للہ پڑھ دے جاؤ یار۔ ایسا نہ کوئی پھلاں دا چمن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ جوڑ کستوری نہیں ہوں جس دے پسینے دا، جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا۔ اللہ جڑے سبحان اللہ کہنے اسے سال لے جا، اللہ ایسے سال لے جا، مکہ دکھا دے، مدینہ دکھا دے۔ اللہ اللہ اللہ، ساڑھے نا اس نازم تعمیرات عبد المنان صاحب گئے نا عمرے تے، دعا کرو اللہ سانو صاحب نو بھی لے جائے۔ جوڑ کستوری نہیں ہوں جس دے پسینے دا، جوڑ کوئی نہیں جگ وچ مکے تے مدینے دا۔ مہک دا نبی دا کل بدن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ریشم تو ملیم سونے نبی دیاں تلیاں، کرن مقابلہ نہ پھل کلیاں، کرن مقابلہ نہ پھل کلیاں۔ ایسا نہ ملائی کوئی مکھن ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ اگے اس آیت دا ترجمہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ اس آیت دا ترجمہ کردہ جاواں صدقے پسروری جاواں بدر منیر دے، صدقے پسروری جاواں بدر منیر دے، نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے، نبیاں دی لڑی وچوں موتی نے اخیر دے۔ ایسا نہ پسروری جانے من ویکھیا جیویں عبداللہ دا میں چن ویکھیا۔ ما کان محمد ابا احد من رجالکم۔ حضرات اگے چلیے نویں نبی پاک دی صفت کی ہے۔ آقا فرماندے نے لوگوں سن لو، سب تو پہلے زمین تو میں اٹھایا جاواں گا۔
قبر سب تو پہلے میری کھلے گی تے سب تو پہلے قبر چو باہر بھی میں آواں گا تے سب تو پہلے میدان محشر چ بھی میں جاواں گا تے پل صراط بھی سب تو پہلے میں کراس کراں گا، بھی نبی دی صفت ہے۔ آقا فرماندے نے پل صراط کا کراس کر کے نا پار کر کے میں اگے ہی کھلو جاؤں گا تے نالے دعا کراں گا رب امتی، اللہ میری امتی۔ اور جیسے نبی دے سی گن گن کے درود پڑھنے اور نبی اللہ کو ساڑیاں سفارشان گنت پیا کر دے، اللہ میری امتی سلامت لنگا دے۔ آقا فرماندے جو میری امت پار ہو جائے گی نا پھر میں میدان محشر سے جاواں گا۔ ہن اگلی خصوصیت 10ویں کی ہے، آقا فرماندے نے روز قیامت جس امت دا سب تو پہلے حساب لیا جائے گا وہ بھی میری امت ہوئے گی۔ آقا فرماندے نے لوگوں سن لو، نحن الآخرون الاولون آخر یبعث و اول من یحاسب۔ آقا فرماندے نے لوگوں اسی سب تو آخر تے آئے ہاں، میری امت سب تو آخر تے آئی ہے، پر جنت دے اندر سب تو پہلے جاوے گی۔ دعا کرو اللہ سانو بھی ہونا چکا دے۔ ہن اگلی آقا دی صفت 11ویں صفت، آقا فرماندے نے میرا دل جاگدا ہے، اکھاں سوندیاں نے، اکھاں ستیاں ہوندیاں تے دل جاگ رہا ہوندا ہے۔ 13ویں صفت آقا دی، آقا فرماندے نے لوگوں میں سو بھی جاواں میرا پھر بھی وضو نہیں ٹوٹدا، اللہ اللہ اللہ۔ اگے چلی آقا دی 14ویں صفت، آقا فرماندے نے اللہ نے میریاں سختیاں نو معاف کر دیتا ہے میرے تے۔ کی مراد ہے؟ صحیح مسلم دی حدیث، فرمایا اللہ اگر میں اپنی امت دے بارے بد دعا کر دیاں نا اللہ اس بد دعا نو بھی دعا بنا دیں، اس بد دعا نو بھی دعا بنا دیں۔ اوہ امیر معاویہ نو کہن والے ہو کہ نبی نے بد دعا دیتی ہے، ویکھو اگر میں تیری بات مان بھی لواں 1 منٹ لئی، اگر نبی نے بد دعا دیتی بھی ہے تے اللہ نے تو بھی دعا بنا دیتی ہے امیر معاویہ بارے۔ بول دے نہیں یار، جہلم دا کالا کتا پونکے امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے اہی چپ رہی ہے، صحیح انہوں ذلیل اللہ کر رہے ہیں دنیا دے اندر۔ انشاءاللہ کاکا ایتھے بھی ذلیل ہے تے اگلے ایک جان بھی ذلیل ہی ہوئے گا، کہو انشاءاللہ۔ اور نبی دی آل تے کوئی پونکے سانو بھی گوارا نہیں، نبی دے امیر معاویہ تے پونکیوں بھی گوارا نہیں، بنو امیہ تے کوئی پونکیوں بھی گوارا نہیں۔ آقا نے فرمایا سی میرے صحابیوں بنو امیہ دے بارے اپنے دل نرم رکھیا جے، بنو امیہ دے بارے اپنے دلوں نرم رکھیا جے۔ ہن اگے چلیے، آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اگلی صفت میرے پیغمبر دی کی، آقا فرماندے نے جتھے میری ذات موجود ہے اتھے عذاب۔ قرآن کہہ رہا وَمَا كَانَ اللَّهُ لِيُعَذِّبَهُمْ وَأَنْتَ فِيهِمْ۔ مشرکین مکہ کٹھے ہو کے آگے آندے نے اللہ اگر تیرا نبی سچا ہے، بیت اللہ دے اندر آ کے بیت اللہ دا لڑ پھڑ کے آندے نے اللہ اگر تیرا نبی سچا ہے ساڈے تے می پا دے کادا پتھراں دا۔ مشرک VVIP مینٹل ہوندا نا ابا جی آندے ہوندے نے، اگر ایڈا سمجھدار ہوئے تے نہ آ کے آندا اللہ سانو ہدایت عطا فرما۔ اللہ آمدے نے سونیا ویک کتے آکے کی پہ مانگ دے نہیں، لیکن سونیا جب تک تیری ذات ناچ موجود ہے میرا عذاب نہ تے نہیں آئے گا۔ اے میں یاندے ہو کتھو لب کے لے آما سونا تیرے نال دا، اور رب نے جدو بنایا ہی نہیں ہور تے لبنا کتھو ہی۔ ابا جی آندے ہوندے نے، ابو ایسے در جواب دیندے سانو تے لوڑ کوئی نہیں لب کے لے آن دی، مولا کبھی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی۔ یہ انہاں کو لے سنے آج اگلے جمعے میں 2-4 لفظ بولا، محبت 2-4 بول دیا، بولیے پھر میں کیوں نہ کہہ دیا میرے آقا دا جگ تے جوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں، سانو ہور کسے دی لوڑ نہیں۔ صفتاں پیا کردا جدیاں زمانہ ہے، صفتاں پیا کردا جدیاں زمانہ ہے، ضروری اس سونے دا بنیا دیوانہ ہے۔
پسروری اس سونے دا بنیا دیوانہ ہے اس دل وچ وسیا کوئی ہور نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں سانو ہور کسے دی لوڑ نہیں آخری صفت پھر گل ختم کریے صفتاں تے بڑیاں نے ٹائم ختم ہو گیا ہے آقا فرماندے نے لوگو اللہ پاک نے اوتی تو شفا اللہ نے مینوں سفارش عطا کی تھی ہے اتھے کدی نبی پاک دی سنو آقا فرماندے نے ہر نبی نو نا اللہ نے ایک دعا دیتی سی کہ بھاویں دنیا چ منگ لے بھاویں آخرت چ منگ لے ہر نبی نے دنیا چ منگ لئیے تے مینوں اللہ نے دعا دیتی تے میں اپنی دعا جڑی محفوظ کر لئیے میں آخرت دے اندر اپنی امت دی سفارش دی شکل دے اندر دعا منگا گا آقا فرماندے نے میں سجدے پاؤں گا اللہ کہنے کے سونیا سر چک لے 80,000 بندہ بغیر حساب تو جنت چ بھیج دیاں گا 70,000 بندہ اللہ فرمایا اللہ نہیں امت بہتی ہے بندے تھوڑے امت بہتی اللہ کہنے کے 1,000 نہ ضرب دے لے سونیا فرمایا اللہ امت بہتی ہے بندے 10,000 نہ دے فرمایا سونیا 70 نو 70 نہ ضرب دے لے 4 ارب 90 کروڑ بندہ بند ہے کنا بند ہے 4 ارب 90 کروڑ دعا کرو اللہ سانو بھی انہاں جو شامل کر دے تے آقا پھر کہنے کے اللہ امت بہتی ہے تے بندے تے اللہ کہنے کے ارفع راسک یا محمد سونیا سر چک لے تو کئی جا میں ساریاں قبول کراں گا دوجا مانا سونیا جیویں کہے گا جو جی تینوں راضی کر دے یاد رہے جی یہی اپنے پیران دے لڑ لگ کے جانا سیدھا ڈائریکٹ جنت چ میں کیا نبی پاک دی حدیث سے ہر بندے نے ننگیا ہونا کل قیامت نو سوائے انبیاء دے انبیاء نے لباس پہننا سب نے باقیاں ننگیا ہونا ہے خواہ کوئی صحابی ہے کوئی ولی ہے جدوں نبیاں دا لڑ ہونا ہی نہیں تے پھڑنا کی ہے بول دے لاڑے نو آندے نے نا جدوں ہونا ہی نہیں تے کی پھڑ کے جنت چ جانا ہے اے جی بھابیاں اوتھے کھلوتے رہنا ہے اللہ میں کیا اچھا اسی کھلوتے رہاں گے تو جنت چ تر جائی بھائی سانو بھی تے کوئی آ کے پوچھے گا نا تسی کون ہو اسی کہاں گے اسی محمدی تے آقا فرمان گے تو ہی محمدی میں محمد تسی محمدی آؤ جنت چ چلیے کرو مشرکان دے ملاحظہ وطیرے سانو آخ دینے وہابی بے پیرے کسے پاس اینا نو ملنی ٹوئی نہیں اینا بے پیران دا پیری کوئی نہیں غلط کاران دا غلط اے بیانے کن لا کے سنو ساڈا اعلانے جدی دنیا اتے نہ مل دی نظیرے ساڈا پیر لوکو پیران دا پیر جیدی دنیا اتے نہ مل دی نظیرے ساڈا پیر لوکو پیران دا پیرے مزمل مدثر بشیر و نذیر اسیاں مریدو دیو ساڈا پیرے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم وآخر الدعوانا الحمدللہ رب العالمین ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد ان لا اله الا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار تو صاحب آپ نو سب نو اس بات دا علم ہے
کہ مرکز حاضہ زیر تعمیر ہے. تہاڈی اکھاں دے سامنے یہ مرکز جتنی جلدی بنیا ہے یہ مثال پورے لاہور چ مینوں تے نہیں ملی. جتنی جلدی اللہ پاک نے مرکز نو پائے تکمیل تک پہنچایا ہے. اور اے بنان والے میرے والد صاحب اور میرے ماموں جان، اللہ پاک سب دے رزق چ مال چ کاروبار چ اللہ برکتاں رحمتاں دا نزول فرمائے. اور اس مرکز نال جانی و مالی تعاون کرن والے خواہ کسی نے اس مرکز دے اگر کوئی بھی کسی قسم دا کام کیتا ہے خود یا کروایا ہے، اللہ پاک سب دے رزق دے اندر اپنی رحمتاں برکتاں دا نزول فرمائے. تمام دوست احباب نے دل کھول کے تعاون کر کے جانا ہے. کوئی بندہ بھی بغیر تعاون کرن تو نہ جاوے. 75,000 روپیہ تقریباً ساڑی ہفتے دی مزدوری ہے. تو کوئی بندہ ایسا جڑا اے بات کہے. اللہ پاک نے ایسے ایسے بندے بھی رکھے نے جڑے کلے کلے ہی اتنا دین دا ہنر رکھ دینے اور جذبہ رکھ دینے. تو اللہ پاک تمام دوست احباب جو تعاون کر دینے اللہ قبول فرمائے. کوئی میرا بھائی اگر سانو پورے ہفتے دی مزدوری وغیرہ دینا چاہے تو ایتھے میرے کو نماز تو بعد آ سکتا ہے. تو اس تو علاوہ جو دوست احباب ساڈے نال چل دے نے، حفیظ گرکی صاحب، ریاض گرکی صاحب اور انہاں دیگر رفقا حاجی رمضان صاحب جو والد صاحب دے دوست نے، اللہ پاک انہاں دی بھی کلی پریشانیاں دور فرمائے. میں اج والد صاحب نے جمعہ پڑھایا منیالے تے گے تو انہاں دی عدم موجودگی دے اندر انہاں مینوں حکم کیتا سی تے میں انہاں دا حکم نو پائے تکمیل تک پہنچاندیا ہویا اج تساں احباب دے سامنے حاضر ہویا. آئندہ جمعہ انشاءاللہ وہ خود پڑھان گے. میں مرکز توحید کماہیں جمعہ مستقل پڑھانا وا تو میں ادو ہی جمعہ چھاڑنا اتوں جدو اتنے پڑھانا ہوئے والد صاحب حکم کر دیں. تو بہرحال آئندہ جمعہ انشاءاللہ وہ خود اپنی مسند تے پڑھان گے. جیڑی وڈی مسند پھبدے بھی ہوئی نے، بول دے نہیں یار انجی ہے نا. ہوں تہاڈا پتہ نہیں آئندہ جمعہ کیویں لنگیا، لا حول ولا قوت الا باللہ پڑھ دے لنگیا یا سبحان اللہ پڑھ دے لنگیا. تو بہرحال اللہ تہاڈیاں محبتاں قبول فرمائے. کوئی بندہ ایسا ہے جڑا بندہ مرکز نہ تعاون کرنا چاہے ایتھے ممبر دے اوتے بھی میرے کول تعاون پہنچا سکدا ہے. تھلے میری ماواں بہناں بیٹھیاں نے، میری ماواں بہناں بیٹیاں اللہ سب دی کلی پریشانیاں اللہ دور فرمائے. مینوں ایک رکا آیا ہے قاری صاحب میرے بھائی عرفان نے، انہاں دے واسطے اولاد واسطے دعا کرو. ڈاکٹر کہہ رہے نے کہ 4 سال تو بعد اللہ پاک نے بچے نہ نوازیا، لیکن یہ کہ وہ بچہ ماں دے شکم چ بن نہیں رہا. دعا کرو اللہ جی ساڈے بھائی عرفان صاحب انہاں نو اللہ نیک صالح نورینہ اولاد عطا فرمائے. اللہ اس بچے دے آڑ دے اندر آڑے جیڑیاں بھی ماں دے شکم دے اندر مشکلات آ رہی نے اللہ وہ ٹھیک فرما. اللہ تو کن کہنا انما امرہ اذا اراد شیئا ان یقول له کن فیکن. اللہ تو کن کہنا فیکن ہو جانا. ساڈا تے عقیدہ ہے اللہ اسی تیرے تو علاوہ کسی کو منگدے بھی نہیں. اللہ اس بچے نو اپنی ماں دے شکم دے اندر صحت یابیاں عطا فرما. اللہ جنہ بہناں دے ویر کوئی نہیں نیک صالح ویر عطا فرما. اللہ میرے بھائی ادیب الرحمان صاحب اللہ نیک صالح بیٹا عطا فرما. میرا بھائی چھوٹا حسیب ہے مدرسے آخری سال ہے بخاری پڑھ رہے ہیں. دعا کرو اللہ اس میرے بھائی نو بھی اللہ دین دا خادم مبلغ بنائے اور اللہ انہوں میرے والد صاحب دی مسند تے کھڑے ہون دے قابل فرمائے. اے بھی ایتھے کھڑا ہو کے جمعہ پڑھائے، تسی بھی دے پیچھے جمعہ پڑھو. قبر چ پئی ساڈی ماں نو برابر دا اجر ملے. تو مینوں میری والدہ نے پڑھایا ہے، میرا عقیدہ ہے بلکہ نبی دی حدیث ہے کہ اللہ پاک صدقہ جاریہ اولاد نو نیک پاسے لگا جانا. قبر دے اندر بھی ٹی سی ایس دعاواں دا نیکیاں دا لگا رہندا ہے. میں ایتھے جمعہ پڑھانا نیکیاں میری والدہ نو قبر چ ملدیاں نے. تسی بھی اپنے بچیاں دے وچوں کوئی ایک دا بچہ دین واسطے وقف کرو. اس مرکز دے اندر حفظ دیاں کلاسز دا آغاز ہو چکے ہے. تقریباً 20 تو 25 دے قریب ساڈے کو ماشاءاللہ تعداد بھی ہو گئی ہے حفظ دی. قاری آصف اقبال صاحب ساڈے صدر مدرس نے، وہ ماشاءاللہ پڑھاندے نے. 30 سال دا 35 سال دا عرصہ ہے، 30 سال دا تقریباً سعودیہ پڑھا کے آئے نے. انشاءاللہ تواڈے بچے ضائع نہیں ہون لگے. اس تو علاوہ بچیاں نو دعاواں وغیرہ سکھائیاں جاندیاں. روز دے آداب جڑے نے، گھر دیاں نال گفتگو دے آداب جڑے نے، یا حسن و مسلم دیاں دعاواں، نماز بما ترجمہ انہاں نو سکھائی گئی ہے. مکمل ترجمے نال نماز ساڈے ہر ایک بچے نو ہوندی. تو بہرحال تمام دوست احباب جڑے نے اپنے بچیاں نو ایتھے داخل کرواؤ تاکہ آخرت دے اندر تہاڈا
نیکیاں دا TCS تہاڈا جاری رہے قبر دے اندر بھی اور آخرت دے اندر تانوں شرمندہ نہ ہونا پوے. تانوں انشاءاللہ تہاڈے بچے ہی جنت چ لے کے جان گے. اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے. جنہ بھائیاں نے تعاون کیتا جنہ میری ماما بہنا تعاون کیتا ہے اللہ سب دا تعاون قبول فرمائے. بھائی عمران ربانی صاحب اسے کماہیں میری ویڈیو جمعے دی ہر جمعے دی بناندے نے آئے نے. انہاں دی والدہ بڑی بیمار نے کچھ ایام تو پچھلے کچھ مہینے تو دعا کرو اللہ انہاں دی ماں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ انہاں دی امی جان نو شفاء کاملہ عاجلہ عطا فرمائے. اللہ ہسپتالاں دے اندر جتھے جتھے کوئی بیمار ہے اللہ سب نو صحت کاملہ عاجلہ نافعہ مستمرہ مستقرہ عطا فرمائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام